پتا نا ڈاکٹر ذاکر نائک حافظہ اللہ تعالیٰ پاکستان آئے نے تو وہ کئی مولوی انج دے نے میرا خیال وہ کچھیاں پکیاں روٹیاں پڑھن والے وہ نعوذ باللہ انہاں دے چہرے تے گلاں کردے نے اے ہے جی کس طرح دا چہرہ ہے نعوذ باللہ استغفر اللہ کوڑے چہرے والا انہاں دا ولی جڑا ہے جیندہ انجدا ہے تے مریا کنجدا ہوئے گا میں کہیا اگر تینوں موت یاد ہوئے نا کسے دی تخلیق نو تو نہ بدلے تیرا نظریاتی اختلاف 1000 مرتبہ ہوئے لیکن کسے دی آنکھ تے رنگ تے ناک تے چال تے ڈال تے گل او کرے گا او جڑا پرلے درجے دا جاہل انسان ہوئے گا اے ڈاکٹر ذاکر نائک دے بارے او طوفان بدتمیزی انہوں نے کیتا ہویا ہے انتہا کیتی ہوئی ہے کہ اے ڈاکٹر ذاکر نائک نہیں نعوذ باللہ نلائک ہے اللہ دے بندے تو انہوں اختلاف ہے پاکستان اندر آیا ہے تسا ادب دے نال جاؤ اپنے اعتراضات انہوں نے سامنے رکھو سوالات سامنے رکھو اگر تخلیق تے اعتراض کرنا ہوئے تے اللہ دی قسمیں اسا انج دا اعتراض کریے تیریاں 7 نسلاں یاد رکھن اپنے ولیاں وال ویکھ لا لیکن ساڈا مزاج نہیں کیوں اسا قرآن والے ہاں نبی دے فرمان والے ہاں اسا علم دی روشنی اندر گل کرانگے جڑا علمی اختلاف ہوئے گا پیاریو ڈاکٹر ذاکر نائک ایک دین دا سرمایہ ہے ساڈے ملک اندر آیا ہے او یار جڑا قرآن دا حافظ ہوئے او مان نہیں ہوندا او تے کئی مذاہب نو پڑھ کے لوگاں نو لکھاں لوگاں نو مسلمان کر دیتا ہے پکی کھوئی والے ذرا میں تواڈے کول انصاف لے کے بات ختم کر لگا مینوں دسو جس بندے نے 12 لاکھ لوگاں نو کلمہ پڑھایا ہوئے او نبی دا گستاخ ہوئے گا جس نبی دا کلمہ 12 لاکھ لوگاں نو پڑھایا ہوئے جڑے گلاں کردے نے میں پوچھنا انہاں دے کولوں کنے لوگاں نو کلمہ پڑھایا ہے او ساڈے تے ملک پاکستان اندر مسلماناں نو آپس اندر پاڑ دیتا ہے ٹوٹے کر دیتے توڑ دیتا ہے انہاں تے کافراں نو مسلماناں دے نال جوڑے ہے او مولوی جی رب کولوں ڈرو رب کولوں ڈرو رب کولوں ڈرو او گستاخی دے فتوے لان تو پہلے 1000 مرتبہ سوچو او جڑا اللہ تے او دے رسول دا کلمہ پڑھا رہے ہے او اللہ تے او دے رسول دا گستاخ کیویں بن سکدا ہے